السلام علیکم۔ سیانے کہندے آ، جتھے لالچی زندہ وا نا، اوتھے ٹھگ بھکھے نہیں مردے۔ اوہ مثال آ ساڈی، ایہہ ساڈی عوام نال بنی پئی آ۔ 2023 دے وچ جاوا ای سانوں لے گئی، ساڈی عوام نوں، ساڈی عوام نوں فیر عقل نہیں آئی۔ اس توں بعد I T اگڑ پچھڑ ساڈی عوام دے پیسے لے کے بھج گئی۔ تے ہن اک ہور پلیٹ فارم آیا وا، NFD جیہڑا آیا وا، اوہ بندے ہن کہہ رہے نیں کہ اوہ کرو۔ میں کہندا جتھے لالچی زندہ نا، اوتھے ٹھگ بھکھے نہیں مردے، اوہ مثال سچی آ۔ ہن عوام لگی آ مگر تڑا تڑ۔ اسیں دو تن واری نا اک عوام ساڈی لٹی گئی اے، لیکن عقل فیر نہیں آؤن ڈئی سانوں۔ کیوں لالچی نا، جتھے انسان لالچ کردا وا، اوتھے ہی ڈبدا۔ لالچ بری بلا۔ اوہ مثال ساڈے تے ہن فٹ ہوندی آ، بندے تڑا تڑ لگے۔ عید آؤن والی آ تے ایہہ پتہ لگ جوگی سانوں، پر پتہ تاں لگ گیا کہ دو چار بندے کہہ رہے بھج گئی آ۔ تے مہربانی کرو، ایہناں عیباں دے وچ نہ پوو، اپنا پیسہ نہ خراب کرو، اپنا پیسہ صحیح پاسے لاؤ، اپنے بیوی بچیاں چ لاؤ۔ یار، جاوا ای کروڑاں روپیہ لے کے بھجی، I T کروڑاں روپیہ لے کے بھجی۔ اس توں بعد وی ایپاں آؤندیاں رہیاں، 5 دن، 4 دن چلدیاں، بھج جاندیاں۔ تے مہربانی میرے بھراوو، اپنا پیسہ صحیح پاسے لاؤ، بجائے کہ ایہناں ایپاں تے تسیں پیسہ لا رہے جے۔ تے اپنا پیسہ اپنے بچیاں تے خرچ کرو۔ اوکے۔